ادا پیاں جڑے تیر مریدن گھوڑیاں تے او تیر تے پھول جیا بالے جملہ سنے مضبوطی نال جنا پیو پکڑے دا ویندہ اصغر تیر واہ غربتا واہ غربتا ایڈا وزنی تیر آئی بسم اللہ کرم صدقے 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 قبلہ سید نسیم عباس رضوی بڑے عظیم مدعا گزرے مولا میں بسم اللہ کرم ذکر دے صدقہ مالک انہوں دے درجات بلند فرماوے انہوں دے جملے وہ فرمیدن کربلا دے جنگل اچ مسلمانہ حسین دے بے زبان پتر نو او تیر مارے جڑا عرب گھوڑیاں نو مرے اللہ اکبر وقت اگلا جملہ انہوں نے لکھے وہ فرمیدن ایڈا وزنی تیر آئی لیکن ایڈا وزنی علماء لکھ دیں علی اصغر دے وزن تو زیادہ وزن ہے اگر میرا مرشد حسین امامت والے ہتھا نال پتر نو نہ پکڑیں دیں ایڈا وزنی تیر آئی جن تے تیر ونجیا اصغر نال لگا میں بسم اللہ کریں صدقے شملہ دنیا تے غمج نہ رو جڑے مظلوم نہ رو دے تائیں تا پیادہ جڑے تیر مریدن گھوڑیاں تے او تیر تے پھول جیا بالے او مضبوطی نال جنا پیو پکڑے دا ویندہ اصغر تیر دے نال جملہ اگلا غور نال سنے آدھا پیاں وی چانتے بے گئی جیندے بچڑے دی تے آئی عمر 18 سال آئی کیا مجبوری جملہ یہ سنے آئی کیا مجبوری ماں اصغر دی دتا چاندہ چھو اللہ مان اللہ مان اللہ مان شالا دنیا دے گمت نہ رو میں بسم اللہ کرام میری لکھ جان قربان ہو جاوے تواڈی عقیدت تواڈے آنسو ایسے دل پہ آدھے باب الحواج دی غربت دا اگلا وین پڑھے وین او پڑھن لگا جان جس وین تے مجلس مق وین میں بسم اللہ میری لکھ جان قربان ہو جاوے آدھا پیاں کہیں مذہب دے قانون دے ویچے اتے لاش نہیں قید کرائی آئے کر چھوڑے دل دکھے تموں وچوں ہائے نکل دی ادا پیاں کہیں مذہب دے قانون دے اتے لاش نہیں قید کرائی دی جملہ سنے بھامے میت ہوئے بے وارث دیوا بین کفن دے نہیں دفن اللہ مان اللہ مان اللہ مان اللہ مان تو سن جملہ سمجھا نہیں میرے پاس دیکھو جڑے مکان دینا ہے بیٹھے دیکھ سو میرے پاس یہ مجلس حسین ہے یہ فان نہیں شبیر دی مجلس یہ درد علی دے پتران دے علی دے بسم اللہ کر وین پڑھن لگا بسم اللہ بے جتھا جگہ مل دی صدقے باب الحوائی دی غربت دا اگلا وین پڑھن ادا پیاں کہیں مذہب دے قانون دے اتے لاش نہیں
اللہ مان کہیں مذہب دے قانون دے وچ اللہ مان کہیں مذہب دے قانون دے وچ اتے لاش نہیں قید کرائی دی بھامیں میت ہوئے بے وارث دی بین کفن دے نہیں دفن کیوں روندن شیعہ مٹیاں تے بہ کے کیوں روندن ساڑھے رومن دی وجہ کی ہے آدھا پیاں ہی کو کبار رباب دے بچڑے دی تے جیڑی چھوپ کے حسن بنائی گئی اے پہلی لاش ہے دنیا تے جیڑی نیزینا یا زہرا یا سیدہ میں بسم اللہ کرا میں بسم اللہ کرا میں ہزار میں بسم اللہ کرا میں لکھ دفعاتا مقصد مقان نالے میں ہزار دفعاتا اے باب الحوائے اس دا صدقہ منگ لوے ادا پیاں کہیں مذہب دے قانون دے ویچ اتے لاش نہیں قید کرائی دی بھامیں میت ہوئے بے وارث دی اللہ مان اجازت دیں دے سارے ازادات باب الحوائی دی غربت اگلا وین پڑھے میں نے ذکر دی قسم ہے میرا مرشد حسین بے زبان پتر نو چاہ کے مکمل مضمون نہیں پڑھتا میرے عزت علیہ بھائی تشریف لائے آئے بس میں آخری وین پڑھا چاہ کے نا میرا مولا بے زبان پتر نو مسلمانہ دے سامنے گھننا ہے اللہ اکبر نبی دے امتیاں نے ویکھے نا ایک بے دے پاسے دیکھ کیا دن بس حسین تھک پہ ہائے کرے ہائے توڑے بس سے چے قرآن میلہ لیان سیدت مسلمانوں قرآن نہیں اے ناتک قرآن دا آخری پارا ہے اے تسہتیں جو گا پانی اللہ اکبر بسم اللہ کرام میری لک جان قربان ہو جائے میرے بھائی نے بڑا عجیب سوال کیتا ہے مسلمانہ نے بھی یہ گلا کیا حسین تیرا پتر پانی منگے تا دیسو وگرنہ نہ دیسو ایک کمینے سمجھیں دے ہیں بجی میں ساڑھے بچے نہیں نہ بول سکتے 6 ماہ دا بچے کی میں بول سی لیکن انہاں نو پتہ نہیں اے اول العمر دا پتہ اے حجت خدا دا پتر صدقے میں بسم اللہ کر رہا ہوں اے اول العمر دا پتر ہے میرا مرشد حسین پتھر نو حکم کرے نا تے پتھر بول دے لوہے نو حکم کرے لوہا بول دے یہ تا امام دا پتر ہے یہ حجت خدا دا پتر ہے میرے مولا نے بھائیانا وہ تشریف لے بسم اللہ کرنا آجو بس میرے عزت علیہ بھائی حضرت امام حسین علیہ السلام دے عظیم مدعا تشریف لے آئیں میں باب الحوائج حضرت علی اسکر دی غربت دا ایک وہن پڑھنا چاہوں بسم اللہ کرو بسم اللہ کرو ذکر دا صدقہ مالک میرے بھائی دی زندگی دراز فرماوے ذکر دا صدقہ مالک اولاد نرینہ عطا فرماوے میرے مولا نے جھوک کے پتر دا موجو میں فرمائے دنسگر جی بابا پانی مانگ حجت اللہ دے پتر نے کھولیاں پیو دا دیکھ کیا دے بابا تیرا حکم ہوئے تا میں پانی منگدا وگرنہ میں نہیں منگدا امام فرمیدن کیوں نہیں منگدا 3 دن دا تسائے
بابے دو ڈے کے دن بابا انصاف کرو بھراواں دے قاتلاں تو پانی منگینے بابا میں اکبر بھرا دے قاتلاں تو پانی منگا بابا میں چاچے غازی دے قاتلاں تو پانی منگا امام فرمیندن حجت خدا دا پتریں حجت تمام کرنی ہے پانی منگ ادھے بابا اگر میں پانی منگنا ہے نا بابا بات توڑے ہتھاں تے نہیں بابا میں نو کربلا دی گرم ریت سماؤ دکھائے میرے پاس ہے میں پانی انج منگدہ جی میں دادی زہرا نے حق منگی آئی میرے مولا نے موڑیا تو اب آلہائی زمین تے بچھائی اتے اصغر نو سمایا اصغر تڑپین آخر باپ حسین فرمیندن لال ریت گرم ہے دے بابا کوئی شک نہیں سامنے دیکھو نا نبیاں دیاں صفحہ لگی ہوئی ہیں بابا میرے تلو چادر کڈو میں پانی منگدا بس مومنوں موقعی تمہید ترے دفع حجت خدا دے پتر نے مسلمانہ دے پاسے دیکھ کیا کہ مسلمانوں میں تساں مسلمانوں تیسرا دن نے نہ میں پانی ملے ہے نہ مادہ کھیر ملے ہے فوج دا نقشہ بدلے اللہ لعنت کرے عمر ابن سعد موقعی تمہید بین پڑھ لگا عقل ماری فرمیل اکتا کلام الحسین حسین دی کلام قطع کر اس کمینے ترائے پھلا تیر چاہے گوڑی لائیس اللہ اکبر نشانہ جمایس ہاتھ کم گئن تیر ڈھے گئے وقت چاہیا ساتھ کمن تیر ڈھے گئے جی میں جو دروازے تے ماڑیں دی کھڑی آئی یو مستور جناب رباب جند جہیز چباب تیر کمان رکھیا علی اصغر دی پاک منٹورین تبرکات والا صندوق کھولے بچو تیر کمان چاہے دروازے تے آئیے گوڑی لائیس عقل مار کیا دے اصغر مات اوکھی بن گئی وین کر کے رو مظلومہ دی غربت اصغر ماں جنگ پہ کریں دیئے دروازے خیمے تو حبش دی ملکہ دی نگاہ پئی اللہ گوائے فضا ابال قدم چاہ کے اس خیمے چاہیے جتھاں علی سردار دی آلیہ دی بیٹھی آئی دو میں ہاتھ قدمہ تلا گیا دی بی بی اجڑ گئی بھر جائی جنگ پہ کریں اللہ مان اللہ مان اللہ مان منو ذکر دی قسم ہے آلیہ سین تورین موقعی مجلس بر جائی دے گلچ میں پاکی آدن رباب منو اللہ دے ناتے دسا میں کونا آدھے بی بی تو علی سردار دی آلیہ دھیئے بی بی آدھے عورتاں تے جنگ واجب ہویا وات میڈا اکبر اوکھا نہ لویا وات میڈے غازی دے بازو کلم نہ ہونا وات میڈے بھرا دی پیشانی ترے پھلا تیر نہ لیا اللہ اللہ